السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ. آئی ایم سوری. بار بار جینوسائڈ ہوئے دے ارکانات ان بابت استاد ٹھیلی اور بھیان رے اجا بھیان گرا جائے گو ہتا ہوئے دے مراؤ زبانہ ہدے فتر کلا زبانہ شیمیا سیانگی ہدے ہولدیا ہر بیرے گوئے ہولیا ہتا یان لوئی رکھائن راشتری طاقت آخری بادشاہیے ارکانر اصل طاقتور مسلمان لشکر کلرے تبا گری بشی فوج کل مجھے بشی فوجرے ریم ریت دے سانداریکیا دورائی دی نجر کوڑا نجے بانگی ہن گجے جان فواتی تاکیا چدے بائی بائی ورے بے وفائی شروع گجے دے حکومت کمزور اوئی بادے میں رے حکم گجدے رمبیجا وزیرے بادشاہ جگا لوئی ایر اتر دا کر انہیں بشیش عزت قدر لوئی پورا مونگوائی رے ماتایانی دون دا کر بادشاہ تی تکتا ہاری لوئی اتر دا کر اتر رے گسائی دی بلا وفادار بننی جیان دوسرا بار بائی بائی رو رے نافرمانی بننی ارکانات تاریخات فاتی تاکی اچھے دے رکھائیں بوڈی سدے مسلمان ارکان دون جاگت دے اتر داکر مازے دھان لارائی فضات نوچھل بھوڑا ماؤں اور پوش گولی بادے ارکانات جینوسائٹ سامنا گرا فجی آزادی فاتی ملی لوئی بار ہتا اچھے ایر اس سینڈا ہدے تھورو گوار ہتا لوئی مسلمان کلرے 1942 ارمتہ مارا شروع بجی ڈون ڈاک اتر ڈاک ارمتا سیراوئے بی آئی اے ہدے باما انڈیپینڈنس آرمی ارکانات گولی دوسرا بار جینوسائٹر سامنا کرا بجے ڈیموکریسی نے کی نے کی بدل دے وقت ہولدیا ہر بیریا کلر ہتا مگر ہانات میڈا لاگ دے بکنے جانے دے ہتا اترار ہتا لوئی ارمتا مارے مسلمان کلرے ڈون ڈاک دے اتر ڈاک ارمتا ٹاکت تانا تانی شروع اہم گلیا ہلیا پتر کلات مغ کلرے بخشیش حسابے گلی ہوئی بار بار سیرا ہوئی بار بار باغے ہاتھ دے دعا نجرے نجے نجرے نجے باغ ہوئی ابیائیلے باغ سام بیڑائے تک دے گرو بنیبار آس دے ارکان کشین کئی مون شین وغیرہ علاقہ کلت مانوش بنت من ہوئی سیکیولر اسٹیٹ خدے قوم درما فرق نگرے دے دنیا بھی راجہ ابھرو چیٹا طاقت برا فرو ناچیٹا ہوئی گلامی ہن دن آزاد ہو نفار ناچیٹا ہوئی گلامی ہن دن آزاد ہو نفار دے ان دلا بار بار مارا ہاتھ ٹاقا فرو ہتائن گلے شیل تاریخ دن ریتی رنگ مجھے جانور ڈاکٹر ایمنگے ارکانر راشٹری بلوہنے سیراگری تارار راجیہ بنائے بلا کوشش کر دے یان ارورے ہتائن ذکر کرا جاتے آئی انساری تمہارا تی بدالیم تمہارا نجر نجے نجر پریوار نجر فوجی نجر نسلرے خیال رکھ آتا ہنسے سب رکھ. السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ.